السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ زیم استاس اور استاس ملګری صلاح الدین صدیقی موږ سره فرش ټاک لیپ ټاپ راغلی دی او لیټسٹ ماډل یې سره کور آی 7 11 جنریشن دی 16 جی بی ریم دی 1 ٹی بی ایس ایس ڈی دا ٹچ سکرین دی اے پلس کنڈیشن دی 1,75,000 روپے قیمت دے دی دویم نمبر منگ سرے دے کور آئی 7 جنریشن دے 16 GB 256 ٹچ 360 دے 75,000 روپے قیمت دے دی دریم نمبر دے منگ سرا 840 G5 کور آئی 7 8 جنریشن 16 GB او 256 GB اے پلس کنڈیشن کے دے 70,000 روپے قیمت دے او بل منگ سرے دے سلورم نمبر کی پریسیشن 800 پریسیشن دے 16 GB ریم دے او 512 ایس ایس ڈی دا ٹچ سکرین دے 4K ریزولوشن دے او 4 GB گرافک کارڈ دے 1,00,000 روپے کے دے دریم نمبر منگ سر لو بجٹ کی چکم لیپ ٹاپ راغلی دی کوانٹیٹی کی دی کور آئی 7 3rd جنریشن دے فل ایچ ڈی بیک لائٹ فنگر او 9 سیل بیٹری سر دے 10,27,000 روپے کی دی بالکل اے پلس کنڈیشن کی دی کوانٹیٹی کی دی دا منگ سر پرات دی نو تاسو وزٹ ہو کئی آئی ٹی کمپیوٹر روڈ عباس مارکیٹ نیر گل حاجی پلازا یونیورسٹی روڈ پشاور جزاک اللہ خیرن